السلام علیکم دوستو۔ دوستو، کی حال اے؟ امید کرنے آں تسی ٹھیک ہووو گے۔ دوستو، عربیاں دی اک پرانی عادت یا پرانی روایت کہہ لوو، اوہناں دی اک پرانی عادت رہی اے کہ اوہناں کول جدوں گھوڑے بہت زیادہ ہو جاندے سن، فیر اوہناں نوں نسل دی پہچان جیہڑی اے نا، گھوڑیاں دے وچوں نسل دی پہچان اوہ کرنا مشکل ہو جاندی سی کہ اچھی نسل دے گھوڑے کیہڑے نیں اور ماڑی نسل دے گھوڑے کیہڑے نیں۔ فیر اوہ کی کردے سی کہ اوہ ساریاں گھوڑیاں نوں اک جگہ تے جمع کردے سی، فیر اوہناں دے اُتے تشدد کردے سی، مار پیٹ کردے سی اوہناں نال، تے اوہناں دا کھانا پینا بند کر دیندے سی۔ کوئی 2-4 دن اس طرح کرن توں بعد فیر اوہ کھانا لے کے آندے سی، اوہناں دے سامنے، گھوڑیاں دے سامنے کھانا رکھ دیندے سی۔ اس ٹائم فیر گھوڑے دو گروہاں دے وچ ونڈے جاندے سی۔ اک گروہ گھوڑیاں دا کھانے دی طرف لپکدا سی، دوڑدے سن کھانا کھان، مطلب بھکھے ہوندے سی، کھانا کھان دی کوشش کردے سی۔ جیہڑا کہ دوسرا گروہ سی گھوڑیاں دا، اوہ کھانے ول ویہندا وی نہیں سی، کیونکہ اوہناں نوں اس چیز نال فرق پیندا سی کہ ایہہ اوہی ہتھ نیں جیہڑے سانوں مار پیٹ کردے رہے نیں، اوہی ہتھ ہن سانوں کھانا کھلا رہے نیں۔ اسی ایہناں ہتھوں کھانا نہیں کھانا۔ اپنی انکھ برقرار رکھدے سی، اپنی نسل جیہڑی اے اوہ واضح کرا دیندے سی کہ اسی نسل والے گھوڑے آں۔ تے اوتھوں فیر اوہناں نوں پتہ لگ جاندا سی عربیاں نوں کہ ایہہ نسل والے گھوڑے نیں، نسلی گھوڑے۔ تے دوستو، اج دے معاشرے دے وچ وی ساڈے ارد گرد بد نسلے گھوڑے کافی نیں۔ تے لہٰذا پچھان سانوں وی کرنی چاہیدی۔ جس طرح اوہ اپنے طریقے نال پہچان کردے سی، پہچان سانوں وی کرنی چاہیدی۔